وقال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة المؤمن. وقال النبي صلى الله عليه وسلم: على ما تموتون تحشرون. وقال النبي صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله دخل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: من حافظ على الصلوات الخمس أكرمه الله تعالى بخمس خصال: يرفع عنه ضيق العيش وعذاب القبر، ويؤتيه الله كتابه بيمينه، ويمر على صراط قلبه، ويدخل الجنة بغير حساب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ایک دن مرنا ہے آخر موت ہے، ایک دن مرنا ہے آخر موت ہے، کر لے جو کرنا ہے، کر لے جو کرنا ہے، آخر موت ہے. انسان کا جسم کیا شے ہے، انسان کا جسم کیا شے ہے، جس پہ شیدا ہے جہان. ایک مٹی کی عمارت ہے، ایک مٹی کا جہان. خون کا اس میں گارا ہے اور اینٹیں ہیں ہڈیاں. چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان. موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت گر کر ٹوٹ جائے گی. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا اپ جو سبحان اللہ، نعرہ تکبیر، اللہ دنا بلند کرو چاہتا، شان مصطفیٰ، شان صحابہ، شان قرآن، خطیب اہل سنت، قاری القرآن حضرت مولانا قاری عبدالعزیز حسانی صاحب سلمہ اللہ تعالی دامت برکاتہ العالیہ تشریف فرمائیں. مرسی تو میرے خیال میں ہی شروع ہوئی. برحال حضرت دی قربانی ہے، اپنا وعدہ نبھاؤن واسطے تشریف لائن. دعا ہے اللہ تعالی علم دے اندر، عمر دے اندر، آواز دے اندر برکت عطا فرماوے. آمین. آکھو جان میں دے ارادہ تا ہائی بھی گھنٹہ دو گھنٹے ترائے گھنٹے میں بیان کرے سا، لیکن چونکہ شہنشاہ خطابت وائز خوش الحال قاری القرآن تشریف گھننا ہے، اگر او اجازت دے سن تو دا ایک منٹ میں لینا نا تول میں کو نہ دے سپورٹ کرے. یہ سال ثواب دا پروگرام ہے تازیتی. محترم جناب حاجی محمد باج صاحب، ندی بہبی صاحبہ اور برادرم حاجی محمد قاسم صاحب دی والدہ صاحبہ دا انتقال، اون تو بعد اے پروگرام نورانی قرآنی محفل دا. دعا ہے اللہ تبارک و تعالی انہاں دی قبر کو جنت دا باغ بنا چھوڑے. آمین. ہر انسان غیر نبی، غیر صحابی، غیر اہل بیت، ہر انسان کو لو غلطیاں ہوندیاں، کچھ بشری تقاضے دنال، انسانی تقاضے دنال، کچھ لغزشاں، کمیاں، کوتاہیاں قول بول فعل دے اندر ہو گئی. اگر
وہ اماں صاحبہ کو اگر کوئی لفظ شاہ ہو گیا ہن بھلے کے دے اندر جان پوچھتے تو دعا ہے اللہ اپنے کرم دے نال انہاں کو معاف فرما چھوڑے آمین آخو جان انہاں دی موت تو بعد ہی تعزیتی پروگرام دے وچ شامل ہون والے اساں سارا کو اللہ تعالی اپنی اپنی موت یاد رکھن دی یاد کرن دی موت تو بعد والی زندگی دی فکر اور تیاری کرن دی اللہ توفیق نصیب فرماوے. میں حضرانا کہ اللہ دا قرآن نبی دے فرمان دے مطابق معائنے اور مشاہدے دے مطابق موت برہا کے آندی رہیے آندی پئیے جدا تو ساں سمیں نہ ہو سو اس ویلے بھی آندی راسی اور جب تک یہ نظام دنیا قائم ہے اس وقت تک موت دے حملے ہوں دے راسے تو سا کہیں گھر دے گھر دے دروازہ وائیں تے کہیں بنگلے کہیں کوٹھی دے دروازہ وائیں تے کھڑکاؤ دستک دے تے بوا کھڑکا تے بیل وجا تے پوچھو کہ اس گھر دے اندر موت دا حملہ تا نہیں ہویا چیخا نکل رہے سن بال تو رکھتے بوڑھے تک مرد تو رکھتے عورت تک امیر تو رکھتے غریب تک حتیٰ کہ جڑے لوگ جہازاں دے اٹھدے ودن او بھی موت کولو محفوظ نہیں موت ہر حال دے اندر آمنی ہر شے دا منکر دنیا دے اندر موجود ہے خدا دے انکار کرن والا موجود ہے نبی دا انکار کرن والا موجود ہے ختم نبوت دا انکار کرن والا موجود ہے صحابہ اہل بیت دا انکار کرن والا موجود ہے قرآن اسلام دا انکار کرن والا موجود ہے لیکن اگر موجود نہیں تو صرف موت دا منکر موجود نہیں قرآن اسلام مشاہدہ معائنہ اکھی ڈٹھے حالات ہیں اکھی ڈٹھی موقع موت دے واقعات ہیں اور سرکار دو عالم جناب محمد رسول اللہ سارے پڑھو چا صلی اللہ علیہ وآلہ وسلم نے زبان ختم نبوت نال ارشاد فرمایا کہ ایک ایسا بندہ ہے جہندی میں محمد خود زبان ختم نبوت نال جنتی ممبر تے جنت دے وچ بہتے ریاض الجنت دے اندر ضمانت دینا اللہ ہی کو جنت عطا فرمائے سی یا رسول اللہ کیڑا بندہ ہے نبی سے نے فرمایا من قال لا الہ الا اللہ دخل الجنہ من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ نبی سے نے ریاض الجنت دے اندر جنتی ممبر دے جنت دے باغ دے اندر بہتے زبان ختم نبوت دے نال واز بیان ارشاد کریں دے ہویاں فرمایا کہ جڑے بندے مرد عورت کو زندگی دے آخری ساہواں دے وچ ایک قول بول جملہ ایک کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نصیب ہو گیا بھاوے او کہیں ملک کہیں کھو کھلڑ وستی کریا دا ہووے کہیں قوم کمبے قبیلے زمانے دے نال کہیں رنگ نسل دے نال تعلق رکھن والا کیوں نہ ہووے نبی سے فرمایا داخل الجنہ جے مرد ٹائم آخری کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا نبی سے فرمایا دیہیں قیامت ہونے جنت خدا دی ہونی ہے داخلہ کلمے والے دا ہونے جنت خدا دی ہونی ہے ضمانت محمد مصطفیٰ دی ہونی ہے اللہ تعالی کلمے والی موت عطا فرماوے آمین آخو جان. خیر میں عرض بیا کرنا ہم موت ہر حال دے اندر ہر کہیں تے آئیے آندی پئیے آندی راسی موت تو چھٹکارا نہیں نہ دولت دے نال نہ حکومت دے نال نہ سلطنت دے نال نہ کہیں عہدے منصب دے نال نہ کہیں جگیر دے نال نہ کہیں مارکیٹ دے نال اور نہ ہی کہیں خزانے دے نال موت دا چھٹکارا نہیں ایویں ہی تاریخ دنیا تاریخ عالم دسیندی ہے کہ اگر عہدے دے نال موت تو چھٹکارا ہو گیا
تو اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام کو خلافت الہیہ نیابت الہیہ دا عہدہ عطا فرمایا ہے، لیکن حضرت آدم علیہ السلام خلافت الہیہ والے عہدے دی وجہ نال موت کلو نہیں بچ سکے۔ قارون دے کول بڑے بڑے خزانے ہن، لیکن قارون دے خزانے قارون کو موت دے حملے تو نہ روک سنگے۔ حامان کول وزارت عظمیٰ دا عہدہ ہے، مصر دا وزیر جناب والا آسم، لیکن ان دے وزارت عظمیٰ والے عہدے نے موت کلو نہیں بچایا۔ فرعون دے کول 400 سال دی طویل لمبی بلا شرکت غیر حکومت سلطنت ہائی، اور اندے سر دے اندر پیٹ دے اندر جسم دے کہیں حصے دے اندر 400 سال تک کوئی تکلیف نہ ہوئی ہائی، جہاں دی وجہ تو نے آکھائی فقالا آنا ربکم العالی، بھول گئے وے رول گئے ہی وے، رب کوئی بیا کہنی میں خود تو ہاڈا رب ہاں، رب بھی آلہ ہاں، لیکن اے ربوبیت والے عہدے سلطنت حکومت نے اس کو موت کلو نہ بچایا۔ دیکھو ایک ایسا بھی انسان گزرے جیندا نا لقمان حکیم ہے، اللہ تعالی نے حضرت لقمان کو دانش مندی، میرے والے پاسے دیکھو ذرا سبحان اللہ آکھو چوچی آواز، حضرت لقمان حکیم حکمت دے بادشاہ، حکمت دمانہ دانائی عقل مندی ہوش مندی فاہم فراست عقیل فہیم ذہین قسم دے آدمی ہن۔ اللہ تعالیٰ فرمائنن وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ، اصا آپ لقمان علیہ السلام کو حکمت دانائی عقل مندی دانشوری عطا فرمائی ہے، فاہم فراست اصا آپ عطا فرمائی ہے۔ اللہ تعالیٰ حضرت لقمان کو جناب والا فہم فراست عقل مندی دیون تو بعد اللہ آپ فخر پہ کرین، دنیا والیو ہندی عقل مندی پیدا کرن والا دیون والا میں ہاں، ولقمان حکیم دے نا تے قرآن دی پوری ہے تو سورت دا نام ایک چھوڑا، لیکن اللہ دی قسم لقمان حکیم دی حکمت دانائی فہم فراست عقل مندی نے حضرت لقمان کو موت کو نہیں بچایا۔ صحابیت بہت بڑا عہدہ ہے، مسجد نماز پڑھو تے غازی، حج بیت اللہ کرو تے حاجی، جیڑا کلمہ پڑھے تے اپنی اکھ دے نال آمنہ دے در یتیم محمد مصطفیٰ دی دیدار کرے زیارت کرے او کو عادل محمد دا صحابی، سارے کچھ رضی اللہ تعالی عنہ۔ صحابیت والا عہدہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر عثمان علی المرتضی حیدر صفدر شیر ببر فاتح خیبر تو رکھ دے واشی بن حرب صہیب رومی سلمان فارسی تک سارا دے کول صحابیت والا عہدہ موجود ہے، لیکن صحابیت والا عہدہ انہاں کلو موت کلو نہ بچا سنگا۔ آؤ نظرا سیدنا حسن سیدنا حسین جنہاں کو نبی سے نے فرمایا الحسن والحسین شباب اہل الجنہ، جنت دے نوجوانہ دی قیادت اللہ رب العالمین نے حضرت حسن حسین دے سپرد کر چھوڑیے، نبی سے نے فرمایا اے جنت دے پھول ہن، میں حضرت حسن حسین دا سیر نک نال لا تے سنگھا میں کو جنت دے باغاں دی پھلاں دی خوشبو آندیے۔ ہن اتنی بڑی ہستی دے مالک گلشن نبوت دی بہار ہن، دین اسلام دا مطلع انوار ہن، آل محمد دے تاجدار ہن، حضرت محمد الرسول اللہ دے دوش نبوت دے شاہ سوار ہن، جنت دے نوجوانہ دے سردار ہن، جسم محمد دی یادگار ہن، لیکن اتنا بڑے عہدے نے حضرت حسن حسین کو اپنی قبر اپنے جناب روسے تو نہیں بچایا۔ آؤ میں مقدی مقاواں، اللہ رب العالمین نے سب تو اعلی سب تو اکمل اشرف اور سب تو بلند و بالا ہستی حضور علیہ السلام کو نصیب فرمایا، دنیا دے اندر اپنے دیدار والی سعادت حضور علیہ السلام کو عطا فرمائی، اللہ رب العالمین نے حضور دی ہی سیرت کو سارا قرآن بنا چھوڑے، پیغمبر دے چہرہ وسوہا جڑے پیغمبر دی زلف واللیل اذا سجا،
جڑے پیغمبر دا سینہ علم نشرح لکا صدرک جڑے پیغمبر دی آنکھ ماسا غل بسر جڑے پیغمبر دی جناب والا کالی کملی یا ایوہ المزمل جڑے چادر یا ایوہ المدثر جیندا اٹھن تے باہن تے ٹرن تے پھرن تے جمن میلاد تو رکھتے وفات انتقال تک بلکہ انتقال تو رکھتے ریاض الجنت دے روزے تک روزہ پاک تو رکھتے قیامت تک قیامت تو رکھتے جنت تک جنت دے وچ وی مقام محمود اللہ نے عطا فرماونا ہے خدا تو بعد ساری کائنات نالو عظیم ہستی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیں ختم نبوت والا عہدہ معبوبیت الہی والا عہدہ سید الاولین والا آخرین والا عہدہ امام الانبیاء والا عہدہ سارے عہدے ہون دے باوجود حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ لکھ دین در دنیا کسے باشد زندہ بودے در دنیا کسے باشد زندہ بودے ابو القاسم محمد زندہ بودے سارے اکو صلی اللہ علیہ وسلم حضرت سعدی رحمت اللہ علیہ فرمائنن اگر ہی زمین دے اتے رہن دا کہن دا زیادہ حق آئی او صرف اور صرف مکہ مدینے دی مقدس زمین تے آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ دا حق آئی جڑے ویلے محبوبیت الہی والا عہدہ ہون دے باوجود ختم نبوت والا منصب ہون دے باوجود امام الانبیاء والا جناب والا عہدہ ہون دے باوجود وجہ تخلیق کائنات والا عہدہ ہون دے موجود ساری کائنات کولو بلند و بالا ہون والا عہدہ ہون دے باوجود ساری کائنات دے وچوں اول تے آخر والا عہدہ ہون دے باوجود مقام محمود تے کھڑے ہون والا عہدہ ہون دے باوجود حضرت سعدی رحمت اللہ علیہ لکھ دین اتنے بڑے عہدہ والے مالے اتنے بڑے منصب رکھن والے آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ 63 سالہ زندگی گزارن تو بعد جتھے جو حضور علیہ الصلوۃ والسلام دے در ختم نبوت تے اسرائیل ایویں دروازہ کھڑکا تے ہاتھ بان تے نظر آندا ہے اور اجازت منگدا ہویا نظر آندا ہے کہ یا رسول اللہ اگر اجازت ہوے تو میں جناب دی روح قبض کراں لیکن اللہ میاں نے میں کو بھیجے بھیجتے فرمائے جب تک میرا آمنا دا در یتیم محمد مصطفیٰ اجازت نہ دیوین اس وقت تک روح قبض کرن دی اجازت نہیں حضور علیہ الصلوۃ والسلام جواب دیتے فرمائے اللہم بالرفیق الاعلی اسرائیل میں 63 سال مکہ مدینہ دی زمین تے رہ چکا اللہ دا دیتا ہویا کم کلمہ نماز روزہ قرآن اسلام میں ساری اللہ دی دیتی ہوئی دین اسلام والے احکام پہنچا چکا ہون میں محمد وی چاہنا اللہم بالرفیق العالی میری روح قبض کر میں اللہ دے کول ونیا اللہ دا دیدار وی کریں دا رہواں تے خدا دے نال کلام وی کریں دا رہواں حضرت سعدی رحمت اللہ علیہ فرمائنے حضور علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہو گئے نبی علیہ الصلوۃ والسلام دنیا دے اندر تشریف گھنن تقریباً 40 سال دا عرصہ بغیر اعلان نبوت دے گزارا ول اللہ نے غار حرا دے اندر قرآن پڑھاون دیون دا آغاز فرمایا حضور علیہ السلام نے 13 سال مکے والا دے دلاں تے مکے والا دے جسماں تے زباناں تے حضور علیہ الصلوۃ والسلام نے کلمے تے یقین ایمان دی محنت فرمائی والا حضور علیہ الصلوۃ والسلام نے ہجرت فرما تے آپ صلی اللہ علیہ وسلم نے 10 سال مدینے دے اندر زندگی گزاری 63 سالاں دے وچوں حضور علیہ الصلوۃ والسلام نے 23 سال خالصتاً
محض اللہ دی رضا واسطے شب و روز رات دن سوچ لیا اندھارے دے اندر اللہ دی اعلی مخلوق انساناں دے دروازے تے وائیں تے دروازے کھڑکائیں اور کلمے تے توحید اپنی رسالت تے نماز روزے دی تبلیغ فرمائیے حضور علیہ الصلوۃ والسلام چوکاں دے اندر ہن تے واز چوراہاں دے اندر ہن تے قران دا واز مجمع دے اندر ہن تے قران دا واز غاراں تے پہاڑاں تے وادیاں دے اندر ہن سفر تے حضر دے اندر ہن تے قران دا واز قران دا ارشاد قران دا بیان سنے دے ہویا نظر آئیں لکھاں دی تعداد دے تے حضور علیہ الصلوۃ والسلام دے بیانات حضور علیہ الصلوۃ والسلام دے موائد حسنہ موجود ہیں لیکن جڑے ویلے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام زندگی دا آخری دے ہے ہی روزہ پاک دے اندر جڑا سیدہ حضرت ام عائشہ رضی اللہ تعالی عنہا دا گھر آئی ہی دے اندر تشریف فرما ہن بیماری دی حالت دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے سارے اہل بیت کو طلب فرمایا عائشہ تساں وی آ جاؤ حفصہ تساں وی آ جاؤ صفیہ تو وی آون ام سلمہ ام حبیبہ تساں وی آونو میری بیٹی فاطمہ زہرا تساں وی آونو او جنت دے شہزادے میرے نواسے حسن حسین تساں وی آونو اج میں محمد تہاڈا نانا اج میں محمد تہاڈا گھر والا اج میں محمد فاطمہ زہرا دا ابا زندگی دا آخری بیان زندگی دا آخری خطاب کرتے کچھ رموز دسنا چاہنا پہلے اعلان بیان کرے نام ابو بکر عمر عثمان علی المرتضی موجود ہوندے ہن پہلے بیان کرے نام مکے تے مدینے والے صحابہ مہاجرین و انصار موجود ہوندے ہن پہلے بیان کرے نام عام مرد عام عورتاں موجود ہوندے ہن اج میں محمد اللہ دے حکم دے نال زندگی دا آخری بیان کرنا چاہنا میں زندگی دا آخری بیان اپنے ہی خاص لوگاں دے سامنے کرتے دے سامنا چاہنا جو اللہ نے کیڑی شے دے اندر کامیابیاں رکھ چھوڑیاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات موجود حضرت حسن موجود حضرت حسین موجود حضرت فاطمہ الزہرا موجود حضرت ام عائشہ موجود حضرت صفیہ موجود حضرت حفصہ موجود حضرت ام سلمہ تے ام حبیبہ موجود ہیں حضرت میمونہ ریحانہ جویریہ موجود ہیں اس مقدس مجمع دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زندگی دا آخری بیان فرمایا آخری بیان دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم الصلاۃ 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 حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا آج میں زندگی دے اندر آخری بیان واد بیا کرے نا آج تو بعد میں محمد مصطفیٰ دی سبحان ختم نبوت دے وچوں کوئی واد موعد نہیں ہونے نبی علیہ السلام نے آخری بیان کرتے فرمایا او میری بیٹی فاطمہ الزہرا اگر دنیا آخرت دے اندر کامیاب ہونا چاہنی ہے تے نماز پڑھے اے جنت دے نوجوان شہزادے حسن حسین اگر دنیا دے آخرت دے اندر کامیاب ہونا چاہندے وے تے نماز پڑھائے او میری گھر والی عائشہ اے تے محمد کو تیرے نال سارا نالوں زیادہ پیار لیکن دنیا آخرت دی کامیابی چاہندی ہے تے نماز پڑھے یا رسول اللہ کیوں حضور علیہ السلام نے فرمایا ویدخل الجنت بغیر حساب اگر تساں میں محمد مصطفیٰ کو پانج ٹائم نماز اہتمام تے پابندی دے نال ضمانت نہیں چھوڑو تو میں محمد بغیر حساب کتاب دے تو کو جنت دی ضمانت نہیں چھوڑی نا سبحان اللہ نماز دی توفیق نصیب فرماوے آمین آکھو جا نبی سے فرمائے ویدخل الجنت بغیر حساب بغیر حساب کتاب دے نماز پڑھن والے کو اللہ جنت دا داخلہ نصیب فرمائے دے آخری گال کرتے گال ختم کراں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے جڑے لے سنا اللہ دی قسم حضرت حسن حسین دی زندگی دے اندر ایک نماز بھی قضا ہوئی ایک نماز نہ سفر دے اندر نہ حضر دے اندر نہ مکے دے اندر نہ مدینے دے اندر نہ جوانی دے اندر نہ بڑھاپے دے اندر نہ جنگ دے اندر نہ غیر جنگ حالت دے اندر ونجو بائیں تے کتاباں چاہتے پٹھتے پٹ فرول کرتے ورگردانی کرتے مطالعہ کرتے دیکھو
حضرت حسین رضی اللہ تعالی نے مدینہ چھوڑا ہے مکہ چھوڑا ہے میدان کربلا دے وچ گئے 5 مہینے لگے 5 مہینے گھر والے موجود ہیں مستورات موجود ہیں بال موجود ہیں انہاں 5 مہینہ دے سفر دے اندر اللہ دی قسم چاہتے عہد بیان نہ حضرت حسین دی ایک نماز قضا ہے نہ مستورات دی قضا ہے نہ بالاں دی قضا ہے بلکہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ لکھا کتاباں دے اندر آخری ٹائم جڑے لے 72 تن شہید ہوئے پے ہن خیمے میدان کربلا لاشاں دے نال شہیداں دیاں لاشاں دے نال خون دے نال لو لوہان تے رنگین ہویا بھی آئی اس ویلے حضرت حسین تے جڑے لے محاصرہ کر تے گھیرا تنگ کر رہی تانے حضرت حسین کلے میدان کربلا دے اندر کھڑے ہن حضرت حسین نے ڈیٹھا نماز دا ٹائم ہوئے حضرت حسین نے فوراً اللہ اکبر آکھتے نماز شروع فرمائیے ہی نماز دی حالت دے اندر دشمنہ دے تیر و تلوار چل دے رہن بل میں آہدا رہنا کہ دشمن دے تیر و تلوار چل دے رہن حضرت حسین دے جسم تے نماز چل دی رہیے زبان تے نال محمد دا قرآن چل دا رہی آئی اُلو تیر و تلوار بند نہیں ہوئے ایدو نماز بند نہیں ہوئی قرآن دی تلاوت بند نہیں ہوئی بلکہ حضرت حسین رضی اللہ تعالی نے اللہ دی قسم تیر و تلوار دی ڈر خوف دی وجہ دے نال نہ نماز تروڑیے نہ نان محمد دا قرآن چھوڑے اسے حالت دے اندر سجدے دے اندر گئے شہید کر دیتے گئے حضور علیہ السلام نے فرمایا جیڑی حالت دے وچ کوئی مرسی ہوں حالت دے اندر ہوندا حشر ہونے کوئی زنا کریں دے ہوئے امر ہے او زنا کرن دی حالت دے اندر ہوندا قبر دے وچ حشر ہونے اگر کوئی ظلم کریں دے ہوئے امر ہے ظلم دی حالت دے اندر حشر ہونے اگر کوئی قرآن پڑھ دی ہوئے امر ہے او قرآن پڑھن دی حالت دے اندر حشر ہونے اگر کوئی نماز پڑھ دے ہوئے شہید ہوئے مر گئے اون دی نماز دی حالت دے اندر حشر ہونے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی عصمت تے قربان ونجا انہاں دے شان و مقام تے قربان ونجا حضرت حسین سجدے دی حالت دے اندر شہید پے ہونے قیامت علی نہارا اٹھی سن تے سجدے دی حالت دے اندر بلکہ سرائیکی دے شاعر نے آکھائی جو اے گل سی گئے رات وچ جو کیڈا لطف نماز وچ حسین حاصل سجدے کٹایا حسین اج وی نماز وچ کیا خیال ہے نماز پڑھ سو یا نہ پڑھ سو انشاءاللہ حاجی یوسف صاحب پر دیکھن پے گئے آپ نمازی انشاءاللہ دا خوش الحمدللہ حاجی صاحب ماشاءاللہ بہت اچھے آدمی ہیں اپنا مدرسہ سیدنا صدیق اکبر جڑے لے جگہ گھنن پائے ہاسے سب تو پہلی بھاگ دوڑ حاجی صاحب نے جیتی آئی یہ تو اگو عام بندہ نظر دا بھی ہوتی بھی حاجی یوسف صاحب چودھری یوسف صاحب مدرسہ سیدنا صدیق اکبر دی بنیاد رکھواون والے مدرسہ سیدنا صدیق اکبر دی زمین کس وار میں کو گھن تے میری ضمانت دیون والے یہ ہیں اس واسطے جتھے میرے سامنے آونجن میں ادب احترام دے نال سلام کرینا اللہ تبارک رحمۃ تعالی سارا دی عمر دے اندر برکت عطا فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین ہن تہاڈے سامنے حضرت دے نال